بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، بزرگاں نوں، سب نوں میرے طرفوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ چھیواں روزہ ہے، جمعے دا دن ہیگا تے 7 تاریخ ہے۔ دوسری گل ایہہ کہ اج 7 تاریخ نوں جیہڑا ہے نا، سبزیاں تقریباً جیہڑی گوبھی the rate ہیگا ہے، اوہ چڑھیا ہے، اوہ وی اگے تہانوں انشاءاللہ پہنچاواں گے جا کے۔ لیکن ایس ٹائم جیہڑا ہے نا، تہانوں دسیے کہ جیہڑا پالک ہے نا، پالک ذرا اج عروج تے ہے۔ پالک فیر اج 250، 300 روپیہ ویچ رہے نیں۔ ٹھیک ہے نا، ذری کو پالک شارٹ ہوئی ہے نا، تے 300 روپیہ، 250 روپیہ فیر ایہناں نے ریٹ کر دتا۔ اچھا جی، 250، 200 روپیہ جیہڑا نا ایس ٹائم پالک، جیہڑی چنگی پالک ہے نا، اوہ پے رہی ہے۔ تے اگے انشاءاللہ سبزیاں والی سائیڈ تے وی جاواں گے کہ سبزیاں نے کی ریٹ اج چلدا پیا۔ سبزیاں وی جیہڑا 150 نوں، 200 نوں، 150 نوں، 200 نوں۔ لالا، میتھی کی ریٹ پائی؟ 300۔ میتھی the rate جیہڑا نا 300 روپیہ۔ بس ایہہ 250، 300، 250۔ دھنیا the rate کوئی ہے ہی نہیں۔ دھنیا پچھدا ہی کوئی نہیں، ایہہ گل تیری سچی ہے۔ ایہہ دھنیا توں بغیر ایہہ میتھی کسے کم دی نہیں، کوئی سبزی وی نہیں کسے کم دی۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ ہے؟ 350 ہی دھڑی۔ او شہزادہ لگیا۔ مرچاں؟ مرچاں 350، کالی شہزادی۔ تے تھوم گٹھا؟ 150 دا، 25 گٹھے۔ واہ۔ شاہ جی، بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی باؤ جی، ایہہ میں 1000 روپے دھڑی پائی جی۔ تے کچنار؟ کچنار جیہڑی اوہ 2000 پائی۔ بند گوبھی؟ بند گوبھی 150۔ بھنڈی کس طرح ہے؟ بھنڈی 1100، 1000 پا رہے ہیں۔ سستی۔ چھولی 1000 روپے۔ 1000 روپے، چھولی 1000 روپے۔ اجے دوسرا نہیں آ رہیا، کی گل؟ آیا، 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 ٹکانے بازار ہے۔ اچھا۔ آیا ہے مہنگا، کوئی 2000 دا من ہے۔ اچھا، واہوا ٹرک آئے۔ اوہ تے ٹرکاں دا اڈا نہیں، اودھر اوتھے۔ نہیں، نہیں، واہوا ٹرک آئے نا تھوڑے۔ آیا سی، گئے نہیں۔ اچھا۔ اودھر آندا۔ ایس ٹائم تھوم نواں آ گیا، جیہڑا ہے نا دیسی تھوم آیا، اوہدا ریٹ 300، 350 ریٹ ایہو ہی دے رہے نیں۔ سبزیاں دا انشاءاللہ کوشش کرنے آں، سبزیاں دے ریٹ۔ چنگے ٹماٹر۔ چنگے ٹماٹر پان 250 روپے دھڑی، جیہڑے انج دے ہیگے 200 روپے دھڑی۔ 50 روپے کلو، 40 روپے کلو ریٹ ہے ٹماٹر۔ تے عوام فیر وی پریشان ہے۔ عوام منڈی۔ ماشاءاللہ جی، بتاؤں۔ لالا، بتاؤں کی ریٹ ہے؟ اوہ جی 300 روپے دھڑی، 60 روپے۔ گاجراں؟ گاجراں 150 روپے دھڑی۔ شلجم؟ 100 روپے دھڑی۔ او شہزادہ ہی لگے۔ لالا، السلام علیکم۔ لالا جی، کی ریٹ ہے؟ برانڈ والا جی 600 ہے، درمیانہ 500۔ ایہناں وی تھوڑا سر پٹ لیا ہونا ہے، آہستہ آہستہ۔ بڑی بھیڑی ہوئی ہے۔ نہیں تاں 300، 250، 300، 250۔ نیبواں the rate اج 100 روپے۔ لالا، ادرک کی ریٹ ہے؟ 100 روپے، اج 100 روپے چلدا۔ دیسی تھوم آیا نواں، اوہ 400 روپے کلو۔ 400 روپے کلو؟ 350 وی دے رہے نیں، چار وی۔ 300 وی دے رہے نیں۔ باقی ساڈے کول وی آنا، تسی اودھر وی۔ 350۔ اچھا، السلام علیکم سر۔ سر، ایہہ دسو کہ مٹراں دا کی ریٹ ہے؟ مٹر 200 روپے دھڑی ہے، بتاؤں 200 روپے دھڑی ہے، شملہ 200 روپے دھڑی ہے، گوبھی 100 روپے دھڑی، گونگلو 100 روپے دھڑی، کریلا 200 روپے کلو۔ 200، 1000 نوں دھڑی۔ ہاں، بھنڈی وی 200 روپے کلو۔ اج سر، سوہانجنا کی ریٹ ہے؟ سوہانجنا سر؟ 100 دی دھڑی، 160 روپے کلو۔ 160 روپے کلو۔ اج سورج لگا کھڑا سامنے۔ چلو کوئی گل نہیں، اللہ خیر کرے۔ پیاز the rate تھلے آ گیا، پیاز the rate 50 روپیہ تھلے آ گیا، 300 روپیہ ایس ٹائم۔ ہاں جی، تقریباً ساریاں سبزیاں رعایت ہن۔ ساریاں سبزیاں رعایت ہو گئیاں۔ ایس ٹائم قدرت ولوں ریلیف مل گیا پاکستانی عوام نوں۔ بھنڈیاں وی سستیاں ہو گئیاں۔ اوہ وی سستیاں، اوہ وی 200 روپے دھڑی۔ اوہ وی 200 روپے دھڑی۔ آپ اندر بھیجیا نا کل عوام نوں، کل عوام آئی اندر، کہندے سانوں پتہ چلیا وی اندر سبزیاں سر لے آندے۔ ہاں جی، تے بڑا کوشش کری دی، ساریاں نوں کہی دی۔ نال دسنا وی ہے۔ ہاں، کہ مزدوری نہیں بتا رہے۔ مزدوری نہیں بتا رہے۔ ٹھیک ہو۔ ماشاءاللہ جی، اگے جیہڑا نا سبزیاں دا جیہڑا ریٹ ہے نا، اوہ اسی تہانوں تقریباً ساڈا کم ہے کہ سبزیاں دا۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ ہے؟ 350 ہی دھڑی۔ او شہزادہ لگیا۔ مرچاں؟ مرچاں 350، کالی شہزادی۔ تے تھوم گٹھا؟ 150 دا، 25 گٹھے۔ واہ۔ سدھا ہی نہیں۔ مٹراں نوں پچھدا کوئی نہیں جی۔ آ جائے گا عروج، آ جائے گا۔ انشاءاللہ آئے گا، آئے گا۔ آئے گا۔ ایہناں دا ہن پتہ لگے گا کہ پچھے ہیگی سی پالک، پالک والے بیٹھے ہوئے سی۔ السلام علیکم سر۔ سر، گھیا کی ریٹ گھیا؟ 500 روپے دھڑی۔ 600-700 تھلے آ گیا۔ چلو، تے شملہ مرچ؟ 350، یعنی 300 دے دیندے نیں۔ اور کتھے اج گاہک بھا مولوی؟ سر جی، کتھے گاہک چلے گئے؟ ہیں؟ میں کہندا کہ، میں کہیا کہ ہنے نال خرید و فروخت نہیں لگ گئے؟ نہیں، اصل چ پہلا جمعہ ہے رمضان دے وچ، جنھے نہیں وی کدے روزہ رکھیا ہوندا، اوہ وی روزہ رکھے دا اج جمعہ پڑھن، اس واسطے گاہک چھٹی ہے۔ سر جی، جمعہ پڑھینا تے 1-2 وجے پڑھینا ہے، کیوں جی؟ بھائی، تیاریاں اگلا کر کے روزے رکھدے نیں۔ ماشاءاللہ جی، ساریاں نوں جمعہ پڑھنا چاہیدا ہے، ہر صورت جمعہ پڑھنا چاہیدا ہے۔ جمعے چ نہ نہیں جانا چاہیدا، جمعہ ساریاں نوں پڑھن جانا چاہیدا روزہ رکھ کے نا، کیونکہ ایہہ بڑا مبارک دن ہیگا جمعہ۔ جمعۃ المبارک اونج ہی دن ہے بڑا۔ ہاں جی؟ جمعۃ المبارک بہت اچھا دن ہے۔ ہاں، بہت اچھا دن ہے۔ اگے تہانوں گوبھی the rate سنائیے کہ گوبھی 250 روپیہ ہو گئی جے۔ گوبھی the rate 250 روپیہ۔ اسی ریٹ کی پچھیے؟ گاہک کسے کول ہے نہیں۔ ریٹ اوہ کی دسن؟ اوہ کہندے نیں، یار، اینے سستے ریٹ ہن، اینے سستے ریٹ ہن، تینوں گاہک کی دسیے؟ کہ گاہک ہووے گا تے کوئی ویچدے پئے آ تے ریٹ۔ آلو اج 200 روپے وکدے پئے جے۔ آلو 200، آلو 200۔ پودینہ کی ریٹ ہے؟ واہ، کیا بات ہے! دوسرے روزے 70 روپے، تے اج 20 روپے وی کوئی نہیں پچھدا پیا، ہیں؟ دوسرے روزے 70 روپے پانجا، اج 20 روپے پانجا، تے پچھدا فیر وی نہیں کوئی۔ لالا، کی ریٹ ہے دوسرا؟ جی۔ نیبو؟ 600 روپے تک۔ 120 روپے کلو۔ ہاں جی، 120 روپے کلو، 600 دی دھڑی۔ ٹھیک ہے نا، تے 120 روپے کلو پیندا ہے۔ 200، 200، 200۔ توں وی 200 ویچ رہیا ہے مرچاں؟ لالا، مرچاں۔ دھڑی؟ ہیں؟ دھڑی گاہک کوئی نہیں لالا، گھر چلے گئے سارے۔ کنے دی واقعی، کنے دی؟ 300، 250، 300، 200، جتھے گاہک آوے لے جاؤ، میں نا فری لے جاؤ چار۔ گاہک جو کوئی نہیں پاندے۔ باقی گاہک منڈی انج دی گاہک صبح دا آیا ہی کوئی نہیں، گاہک ستے پئے سارے۔ ہاں جی۔ واسطے کی سر؟ کریلے وی سستے ہوئے نیں، 800 روپے دھڑی ہوئے۔ اچھا۔ آہو۔ اور اوندا وی ہن کچنال وی تھلے اج 1800 نوں ہو گئی ہے۔ اوہ وی اج 800 روپے دھڑی پان ڈئے۔ بس چھولیا اک ہے، چھولیا وی بس اک ادھی دیہاڑی تک ہے۔ اوہ وی 1000، 1100 ہویا پیا۔ میں تہانوں آ کے دسنا۔ ماشاءاللہ، دوسری گل ہے کہ سبزیاں دی کوئی کمی نہیں ہے، سبزیاں وادھو سبزیاں، ٹھیک ہے نا؟ جے اگر وادھو سبزیاں ہوندیاں تے فیر ایہہ سستیاں ہوندیاں سبزیاں، جے اگر سبزیاں گھٹ ہون نا تے فیر ایہہ مہنگیاں ہوندیاں۔ ایندی وجہ ایہو ہی ہے کہ سبزیاں ودھ ہن تے فیر ہی سبزیاں سستیاں۔ بس اک کچنال ہو گئی یا دو چار چیزاں ہور ہن جیہڑیاں جیہڑا نا اوہ، کیونکہ اوہ نویں آئٹم، اوہ گھٹ آئٹم ہوندی، اوہ تاں واسطے جیہڑا نا اوہ ذرا مہنگی ہوندی۔ چھوٹے پیاز کی ریٹ ہے؟ واہ، موجاں نیں۔ تے آلو؟ آلو 250۔ دیکھو جی، پیاز 300، آلو 250، اگے مرچاں جیہڑیاں 300، 350، کالیاں مرچاں۔ ہاں جی، اچھی ادرک ہے، اوہدا کی ریٹ ہے؟ 400۔ تے جیہڑی عام؟ اوہ سارے سودے سدھے ہوندے جاندے نیں، تھلے آندے جاندے نیں، ایہناں نوں وی تھوڑا جیہا تھلے لایا۔ اپنا وی سودا سدھا کر کے پیا کرنا۔ اسی جیہڑا دسیا دھڑی the rate, kilo the rate, یعنی کہ 60 روپے، ٹھیک ہے نا؟ 60 روپے کلو، پیاز وی 60 روپے کلو، آلو 50 روپے کلو، پچھے 200 وکدے پئے سی، اوہ 40 روپے کلو۔ 20 روپے دی۔ ٹینڈیاں 200، بھائی صاحب، 200۔ ٹینڈیاں 200 بزرگو، 40 روپے کلو۔ بھائی صاحب پریشان ہو گئے۔ ہاں، ایہہ گل ہے بھئی اگے گاہک نہیں ہے نا، اگے گاہک نہیں ہے، ایندی گل شک ہے کوئی نہیں۔ اگر گاہک کولوں پچھنے آں تے گاہک کہندا اگے نہیں گاہک ہے، تے ایتھے تاں معلوم ہو رہیا نا بھئی گاہک ہے ہی کوئی نہیں۔ جے اگے گاہک کولوں پچھنے آں دکاناں تے، اوہ کہندے نیں بھئی دکاناں کی، فیر لٹدے کیہڑے پئے نیں؟ کھوتیاں ریڑھیاں والے جیہڑا نارمل سودا لے جاندے نیں، تے اوہ فیر آن واجاں ماردے نیں تے اوہ فیر لوک لیندے نیں، کیونکہ نارمل سودا کوئی حالات نہیں۔ ہاں جی، اج پالک جیہڑی نا ذرا مہنگی ہوئی، 250 نوں اج ہوئی۔ اج پالک مہنگی ہوئی، ایہہ گل حقیقت ہے۔ بالکل 250 ویچدے پئے۔ آہو۔ پالک جیہڑی ہے نا سر، پالک ہے نا، اگر ایویں گل نہیں نا تے ہور 5 منٹاں نوں ویکھیا 400، 500 تے پالک چلی جائے گی۔ کیونکہ تھوڑی جیہی شارٹ ہوئی، اگے 2 دن ایہناں نوں صحیح رگڑا لگا ہے۔ تے اج پالک فیر جیہڑا نا تھوڑی جیہی گھٹ آئی ہے۔ اج فیر ایہناں نے تھوڑا سر پٹیا ہویا ہے۔ اج ایہناں فیر 250 کیتی ہے۔ 50 روپے دھڑی۔ گونگل 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی۔ جاندا ہی کوئی نہیں پیا۔ گاہک ہی کوئی نہیں تے لوے کون؟ سوہانجنا 500 روپے دھڑی، 800، 850 والا 500 روپے دھڑی۔ گاجراں وی 100 روپے، 80 روپے دھڑی، جو 150 دا۔ کوئی کھان والے لگے۔ ایہہ جی بابے دے اگے تسی ویکھ لو، سامان پیا، بابے دا سامان ذرا دیکھو کہ بابے نے جیہڑیاں آئٹماں رکھیاں نیں، ذرا دیکھو کہ کیویں پئیاں، اوویں ہی 500 روپے دھڑی۔ اوویں ہی پئیاں نیں۔ گونگلو 50 روپے دھڑی، گاجراں 150 دا جوڑا۔ 150 دے 5 کلو دے ادھر۔ 400۔ ایہہ بابے نے اگے اپنا سامان جوڑیا ہویا توڑو توڑ تک نا، کہ ایس طریقے اینے ودھ ماشاءاللہ سودے ہن، تے فیر وی اجے کوئی ناشکرا ہی۔ کہندے مہنگائی ہے، مہنگائی ہے، آن آیا یار۔ ناشکرا ہوئے گا بابا، اوہ ناشکرا ہوئے گا۔ ایس طریقے کہو کہ ناشکرا۔ اکا دکا سودے ہن، اک دو سودے ہن جیہڑے اوہ مہنگے تھوڑے جیہے، جس طریقے کچنال ہو گئے، جس طریقے چھولیا ہو گیا، ایہہ جیہڑے نا سودے تھوڑے جیہے مہنگے نیں۔ باقی سودے بالکل روٹین دے مطابق چل رہے نیں، بنا ناغہ جیویں چلدے پئے نیں، اوس طریقے چلدے پئے نیں۔ کوئی، ہاں، اج گوبھی دا بس صرف تھوڑا جیہا جیہڑا نا اک 100 روپے دا فرق پیا، اوہ ودھی ہے، باقی سارے سودے ٹھیک ہے۔ اچھا، ہن وی ایہہ لوک کہن کہ سبزیاں مہنگیاں نیں۔ سبزی بہت سستی ہے۔ نہیں، تے فیر ایہہ زیادتی نہیں ہے؟ فیر ہن فیر ہوندے نیں۔ آلو ہے 200 روپے دھڑی تے 40 روپے کلو منڈی، پیاز 50 روپے کلو ہے۔ کوئی سودا مہنگا سوائے کچنال توں، کوئی سودا مہنگا نہیں۔ کچنال وی اج تھلے آئی ہوئی ہے۔ نہیں، 2000 ہی۔ چنگی جیہڑی 2000۔ 1500، 1800، 1500، 1800۔ اوہ بہتی ہو رہی، جیہڑی چنگی ہے 2000۔ کریلا اج ویکھ لو 800 نوں، ہاں جی۔ 1000 نوں۔ تے فیر وی ساڈی عوام کہوے، "نہیں یار، اسی تاں مر گئے، لٹے گئے۔" یہ آپ دودھ 300 روپے کلو ویچی جاندے پئے۔ ہاں، صحیح گل ہے۔ ایہہ 200 روپیہ ویچدے پئے، 200 روپیہ ویچ، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ تھوڑے جیہے مکس ہوندے نیں، صرف اینا ہوندا کہ مکس ہوندے نیں۔ ایہہ آلو مکس ہوندا ہے، جیہڑے چھانٹ کے آلو دیندے نیں، اوہ دیندے 250 نوں۔ جیہڑا چنگا آلو، اوہ 250 نوں۔ ایہہ پیاز 1000 توں گھٹ نہیں سی وکدا۔ پیاز جیہڑا 300 توں دھڑی۔ 300 اگلے واجاں ماردے۔ واجاں پئے مار۔ آلو 200 نوں واجاں ماردے۔ ہاں جی، ماردے نیں۔ بالکل۔ ٹھیک ہے۔ کریلا اج توں پہلے 2 دن 2000 نوں سی، اج 800 نوں ہے۔ اج 800 نوں۔ کچنال 1800 نوں ہے۔ انشاءاللہ جی، کوشش اسی ایہو کر رہے سی، کوئی ہور آئٹم آئے گی تے تہانوں اسی نال جیہڑا نا اوہناں the rate پچھاواں گے۔ فی الحال اسی سبزیاں تقریباً جیہڑیاں وی سبزیاں ہن نا، ریٹ اوہناں دے اسی پچھ لئے تے کہ کوئی سبزی نہیں مہنگی جے، کسے دے چکر وچ نہ آوے، کسے دے انڈر پریشر نہ ہو دکان والے دے، کہ دکان والا کہوے جی بڑا اوتھے تاں اینا مہنگا ہے تے یہ ہے تے وہ۔ نہیں، کوئی کچھ نہیں ہے۔ سکون۔ لو جی، انشاءاللہ زندگی رہی تے فیر ملاں گے۔ کوشش اور۔